بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ تمام لائق احترام سامعین دی حاضری، تمام واجب المقام عاشقان مصطفیٰ دا اجر رسالت، تمام عزت مآب موالیان ولی حق دی نماز عشق، تمام عزاداران کریم کربلا دا سجدہ ذکر، تمام عزت مآب سادات مومنین دا مصلح ماتم، ایک ایک لمحہ، ایک ایک قدم، ایک ایک سانس، ایک ایک لفظ یقیناً قبول بھی ہے اور منظور بھی ہے، کیونکہ زمین اور آسمان دے درمیان پہلی اور آخری عبادت مجلس نواب کربلائے جڑی عبادت قبول پہلے ہوندی ہے، اے تمام بعد جا۔ قرآن خوانی یقیناً ثواب، صدقہ خیرات یقیناً ثواب، نیک اعمال کرنا، مرحومین نو ایصال کرنا یقیناً ثواب، مگر اللہ بادشاہ دی پاک عدالت چ رحم دی سب تو آخری اپیل دا نام ہے مجلس حسین۔ تہجد گزار ہوئے پنجگانہ نماز ادا کرن تو بعد کوئی بندہ نہیں آکھ سکدا کہ مدینے والے سید میرے مہمان۔ ختم قرآن دلان تو بعد کوئی نہیں آکھ سکدا کہ میں میزبان ہاں، میرے مہمان دا نام محمد ہے۔ امیر ہوئے غریب ہوئے، جیس بندے دا دل کردہ ہے جو مدینے علیہ سید میرے مہمان ہون، اکو ذریعہ ہے، اس ذریعہ دا نام ہے مجلس حسین علیہ السلام۔ نبیان دا پاک سلطان دسترخوان سرکار عمران تو انہوں ساریانو اتنا وسیع لنگر عطا کرن جویں جناب دا دل ہے، اس طریقے نال نام حسین تے خرچہ کر سکے۔ اے عزاداری کریم کربلا میرے قائم دے ظہور تک اللہ توڑیاں نسلیں جاری ہو ساری رکھے۔ اے نگری، اے دھرتی، اے سرکار دا وہڑا میرے قائم دے ظہور تک آباد اور شاد رہے۔ مالک الملک وطن عزیز ساڑھے ملک پاکستان دی حفاظت فرما، پاکستان دی حفاظت کرن والیاں دی حفاظت فرما۔ جس بندے دا دل ہے ساڑھے وارث دا ظہور جلدی ہوئے، صلوات بلند آواز نال تلاوت فرما۔ بسم اللہ۔ عظیم نگری، عظیم عزادار، بڑا نفیس ماحول، الفاظ دی نفاست تو آشنا سامعین،
بسم اللہ بابا جی. میرے تو بعد بہت ہی اچھے پیارے پاک سیدہ دے بہترین مداح خان جناب سید پیر ساجد حسین شاہ بخاری صاحب پاک سیدہ آباد و شاد رکھا. تھوڑا جتنا سبق سنا کے میں دعا حاصل کرنا چاہنا. میری پہلی اور آخری گزارش، انسان ان ہستیاں دی تعریف نہیں کر سکتا جنہ ہستیاں دے قصیدے دا نام قرآن ہے، پہلے ذاکر دا نام اللہ. اگ مٹی پانی ہوا نال بنی ہوئی مخلوق ان ہستیاں دی تعریف نہیں کر سکتی جنہ ہستیاں دے بیڑے دے رسم و رواج دا نام شریعت ہے. حبیب رضا دی حیثیت نہیں، اوقات نہیں، مجال نہیں، ہمت نہیں، بساط نہیں جو میں ان ہستیاں دے اسم معلّہ تے کما حق ہو تلاوت کراں جنہ ہستیاں دے گھر دے جھاڑو دا نام یطہرکم تطہیرا. نماز عشق ہے، ہر بندہ اپنے اپنے رنگ ڈھنگ نال ادا کر رہے ہیں. مالک سب دی قبول و منظور فرماون. اللہ بادشاہ دے جہان چ اکو بادشاہ ہے جڑا کاسے دی وسعت تو زیادہ خیرات عطا کردہ ہے. اس بادشاہ دا نام ہے حسین ابن علی. بڑا عظیم مجمع جدوں پرچم توحید تھلے چراغ جلان واسطے جاؤ تو اپنے چھوٹے جا نوکر دی اس بات تے غور ضرور کرنا. پھر دل چ ٹھنڈ پہ جائے تو دعا دے دینا. باوضو کھڑا کچہری اچ کھڑا سر تے قرآن ہے. لفظ بادشاہ یا اللہ نال سونا لگا ہے یا حسین نال سونا لگا ہے. اجے تک میں تواڈے معیار دے مطابق ایک لفظ بھی نہیں پڑھیا. مالک تواڈیاں نسلاں نو آباد رکھے. اور اس لفظ تے میں خاص توجہ چاہنا بلکہ اس نو محفوظ کرنا. میرے بزرگوں، میرے عزیزوں، نوجوان بھائیوں، نہایت ہی لائق احترام سادات و مومنین، جیڑیاں ہستیاں حرف تو پہلے موجود ہون وہ لفظ دے اندر نہیں آ سکتی. سانو کیا پتا مدینے والے سید کون؟ اسی انہاں دے نوکران دی حقیقت تو آشنا ہے. حبیب رضا نو تے اجے تک اے نہیں پتا لگا حسین بادشاہ دا جون کس عزت دا مالک ہے. منا اہل البیت دے مصداق ایمان دے 10ویں درجے تے فائز سرکار سلمان محمدی. بابا جی اکھاں نال علی بادشاہ دیاں جنگاں ویکھیاں، اکھاں نال علی بادشاہ دی سخاوت ویکھی، کناں نال لسان اللہ دی گفتگو سنی، اکھاں نال علی بادشاہ دی شجاعت ویکھی، سخاوت ویکھی. بسم اللہ کرا سید. پتہ نہیں کتنے سجدے علی بادشاہ دے نال مل کے سرکار سلمان کیتے. اس سارا کچھ پریکٹیکل کرن دے باوجود ایک دن دووے ہاتھ علی بادشاہ دے قدمات رکھے، مسکرا کیا دن بادشاہ زندگی بیت گئی تیری دہلیز تے نوکری کر دیا، واسطہ ہی حسن حسین دا آج منو دست سہی تیرا اصلی نا کیے. شاباش. ہاتھ بلند کرو حیدری. اللہ اکبر. یا رسول اللہ. علی ولی اللہ. حیدری. بسم اللہ جی. بسم اللہ.
سبحان اللہ بسم اللہ مالک پاک توڑی نسلہ نو آباد رکھن مدینے والے سید جان دے اللہ کیے تے اللہ جان دے ایک ہی نے سانو صرف منن دا حکم ہے چلو عظیم نگریے فقیر دی دھرتی ہے تو میں ایک سمندر پیش چکران جواب بھی پڑھ دے بابا جی دعا رہے سرکار سلمان دن بادشاہ تیرا اصلی نام کی ہے لسان اللہ حرکت چاہی نجف دے والی فرمائے سن سلمان ہم وہ ہیں جن پہ اسم کا اطلاق نہیں ہوتا اے حد قبر تک محتاج نہ ہوئے اے حد قبر تک محتاج نہ ہوئے ہم وہ ہیں جن پہ اسم کا اطلاق نہیں ہوتا سلمان اسم حروف سے بنتا ہے حرف نہیں تھے ہم تھے مہربانی بابا جی نہیں کچھ بندیاں نے معیار تک اجے بھی میں پورا نہیں آیا کچھ لوگاں دا میرٹ بہت بلند ہے نہیں چھل آئے گی انشاءاللہ بہار آئے گی میں وعدہ کر رہا ممبر تے وعدہ کر رہا ممبر تے میں وعدہ کر رہا بہار آئے گی میں فضائل دا ایک سمندر قطرے چ بند کر کے علی والے انو سرکار گفٹ پیش کرنا چاہنا دہلیز کریم کربلا تے پیشانی رکھن تو بعد اسا ترازو وچ اپنا وزن نہیں کیتا اسا چیک نہیں کیتا ساڈا معیار کی ہے میرٹ کی ہے عزت وقار کی ہے شہزادہ رب سب تے پیمبر جوانان جنت سلطان مارج البحرین دے طاہر تے طیب موتی لقب تواڈے میرے امام دا امیر حسن امیر حسن امیر حسن امیر حسن امیر حسن کچھ لوگ بابا جی میرے مولا کو لائے سلام کرن تو بعد آدھن بادشاہ اے بندے تو ان امیر آدھن کس وجہ تو آدھن علی دے پتر ہوتا محمد دے نواسے ہوتا ابو طالب دے پتر ہوتا دسترخان مشہور ہوتا حسن زیادہ ہے تا لوگ امیر آدھن مصطفیٰ دے مصطفیٰ پتر مصطفیٰ اکھا چاہیاں سوال کرنا لے لوگاں دی اکھ چک پا کے فرمایا قبر دیا کندھا تک حسن دی گل یاد رکھنا اے لوگ میں امیر وجہ تو آدن میرے ویر دا نام حسین ہے اے ہاتھ قبر تک محتاج نہ ہوئے سارے بولو حیدری میرے ویر دا نام حسین ہے ایک شعر پڑھن لگا میں یاد آ گیا بلکہ اللہ بادشاہ دی عدالت میں جھولی پھیلا کے کچھ منگن لگا جے توانو پسند آوے تے آمین سونی آکھ دے وے کہ تیری دنیا سے اے خدائے حسین کچھ نہیں چاہیے سوائے حسین حق ادا ہو گیا میری نوکری ہو گئی ایک قصیدہ حکم ہے تعمیل ہو جائے چونکہ نوکری عزاداری جگہ جگہ تے میرے بادشاہ دی تو زیادہ ٹائم بھی میں جناب دا نہ لواں تو حکم دی تعمیل پنجابی ادب پیش کرنا چاہنا بخاری صاحب ایک شعر میں اور پڑھن لگا خدا کے بعد جہاں میں خدا سے دل والا خدا کے بعد جہاں میں خدا سے دل والا کوئی خدا ہی دکھا دے میرے حسین کے بعد
اج کل رواج ہے زیادہ 2020 دا، تے میں 2020 والا ذاکر ہے ہی نہیں، تے 2020 والا مجمع جڑا ہے اس نو میں پسند کردہ ہی نہیں۔ جڑا بندہ 2020 والی ذاکری پسند کردہ ہے میں اس بندے نو ریجیکٹ کرنا۔ میں اج تک نہ خوشامد کیتی ہے نہ قبر دیاں کندہ تک کرنی، کیونکہ زندگی موت عزت رزق بخت سرکار ابو طالب بادشاہ دی نالین دے ہیٹھ ہے۔ میری ممبر تے آن دی صرف ایکو ڈیوٹی ہے، جڑی خیرات میں فقیر کو لبے او میں ممبر تے آ کے ارسال کر دے ماں، اگے جڑا جوری ہوئے او اپنی امانت وصول کر دے۔ تو قصیدہ میں پیش کرنا چاہنا، گلہ میری یہ بندیاں کوڑیاں لگ دیاں، جنہوں لگ دیئے وہ مجلس کٹوا دے وے، وہ ساری زندگی نہ بلاوے۔ ہاں جی، کیونکہ خوشامت بندہ ان دی کرے جندہ سوال قبر چ ہونا ہے۔ خوشامد بندہ اون دی کرے جندہ قبر چ زبان تے نام آ جائے، فرشتیاں تے واجب ہو جائے قبر چ او دا حیا کرے۔ شاءاللہ قبر چ رات ہو آوے جدی وجہ علی ہوئے، تو میں تے سادات دا غلام علی والیاں دا نوکر ماتمیاں دا فرما بردار، عقیدہ میرا اے وے جب سے سنا ہے قبر میں آئیں گے مرتضیٰ، ہم نے کبھی دعا ہی نہ مانگی حیات کی۔ محمد ہے حسن تو علی حسین ہے، حسین نے اپنے تینوں بیٹوں کا نام علی رکھ کے یہ آپ نے ثابت کر دیا کہ علی کا سب سے بڑا عاشق حسین ہے۔ پتر بطول دہاں، پتر بطول دہاں، پتر بطول دہاں، تینوں میں وسانا دو محرم الحرام مارا جل بحرین دے طاہر تے طیب موتی ترس کیتا جنگل تے، دو محرم الحرام میرے بادشاہ طاہر تے طیب قدم کربلا دی دھرتی تے رکھیا، کربلا دی زمین نو تقدیر دے لب لگے، لب متحرک ہوئے، کربلا دے ہتھانچ کاسا، کربلا دے ہتھانچ کشکول، کربلا دی زمین بارگاہ امامچ التجا کی تھی، درخواست پیش کی تھی، مولا بڑے بڑے وڈے بندے آئے، نبی پیغمبر رسول آئے، میں نو آباد نہیں کر سکے، میرے دل دیاں گلاں دل چ رہ گئیاں، میریاں حسرتاں مک دیاں جا رہی ہیں، مولا میرا کی بنے گا؟ لجپال فرمایا میری موجودگی ایسیاں گلاں نہ کر، میرے والوں ایک تے میری گل سن، پتر بطول دہاں تینوں میں وسانا نوریاں نو تیری مٹی اگے میں جھکانا، جنت ہے
خیرات واسطے ہاتھ بلند کرو حیدری مہربانی ممنون جناب میری حیثیت تو زیادہ داد دعا ہو گئی درخواست پھر جاری زمین آدھی مولا میرا کی بنے گا میں دہشت کدا جنگل بیابان دھراکلی جگہ بنجر غیر آباد نبی آئے پیغمبر آئے رسول آئے بڑے بڑے لوگ آئے چلے گئے ڈر کے لوگ چلے گئے مولا کی بنے گا لجپال فرمائے میری گل سنتے میرے والو ایک جیڑے تیرے ڈر کھولو تورے ہاتھ خالی نے میرے بوئے اتے بنے کھڑے ہو سوالی واہ واہ میں کمال ہے میرے بوئے اتے بنے کھڑے ہو سوالی نے اونا سارے نبیاں دی لج نو بچانا ہے اونا سارے نبیاں دی لج نو بچانا ہے جنت تو ود کے میں جنگل سجانا حیدری مہربانی جناب شیر میں بابا جی اوپڑ لگا جن دے وچ پتھرہ میں انجنج کیتا ہے ماما دیاں جھولیاں چدر سے ولایت حاصل کیتا دعا رہے پیر جعفر شاہ جی درخواست پھر جاری زمین آدھی مولا میں ایڈی وڈی بنجر ہوں میں اتنی زیادہ بنجر ہوں جو مینوں نبی بھی آباد نہیں کر سکے لجپال فرمایا میرے والو ایک تے میری اگلی گل سن پوترا عظیم دا میں خود بھی عظیم ایڈی تے تو بنجری نہیں جیڑا میں کری اے ہاتھ قبر تک محتاج نہ ہوئے آواز نظف جائے حیدری مہربانیاں ایڈی تے تو بنجری نہیں جیڑا میں کریم تیرے نصیبانو میں انج رنگ لانا ہے نبی تے نبی دے اللہ دعانو بھولانا مہربانی سے اے ہماری درسگاہ حق قصیدہ راستہ بہت مہربانی بابا شیر تے میں ہن پڑھن لگا گفٹ تے میں اپنے سردارہ نو ہن پیش کرن لگا نظر اللہ تے نیاز حسین خاص توجہ میرا سردار دعا رہے درخواست پھر جاری زمین آدھی مولا میں جنگل بیابان ڈراکلی جگہ دل دیاں گلاں دل جرائے گئیاں آبادی ناممکن نظر آ رہی ہے مولا کوئی نبی پیغمبر میں نو آباد نہیں کر سکیا جیڑا آیا ڈر کے چلا گیا جیڑا آیا ڈر کے چلا گیا جلال آیا علی اکبر دے پاک بابا نو سجاہت کربلا دے سینے تے رکھے لجپال فرمائے میرے والو ایک تے گل سن جدوں تائیں نہ انجے کیتا آونا من چین نہیں جے نہ تینو کعبہ جھکے پھر میں حسین حیدری لبیک یا حسین بسم اللہ
ہو سکتا ہے میرے جان تو بعد کوئی بندہ سوال کرے بھئی یہ حبیب رضا کی پڑھ گیا ہے جے نہ تینوں کعبہ جھکے انہوں میں جواب ہون دے کے جا رہے ہیں سر تے قرآن رکھ کے کعبے دی مٹی صرف مٹی ہے خاک شفا نہیں سین راضی ہوئے 18 بھیراواں دی بہن شریکت الحسین علماء والدی سین تطہیر دے کعبے دے اندر بے کے بی بی آدن زمین میرے بھرا تیرے نال بڑیاں گلہ کیتیاں تو بار بار پیا دیئے میں بنجراں میرے حسین تین بڑیاں تسلیاں دیتیاں میں نے انج لگ دائے تم مطمئن نہیں ہوئی ماما دیاں جھولیاں جو تو سجے کر سنے بی بی آدن زمین بار بار پیا دیئے میں بنجراں میرے بھرا بڑیاں گلہ کی دیاں میں نے انج لگ دائے تم مطمئن نہیں ہوئی کربلا دی زمین تے سجا ہاتھ رکھے بی بی آدن زمین میری گل سن لے جے تو بنجر رانے میں نال کیوں آئیاں اللہ تیریاں دھیاں دے برکے سلامت رکھے انشاءاللہ پتران دے دکھ نہ ویکھے واہ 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 فقیر دی دھرتی فقیر دی دھرتی بی بی آدن زمین جے تو بنجر رانے تے میں نال کیوں آئیاں ادب نواز مجمع بڑے ادب نواز لوگو بی بی آدن زمین میں نانے دی قبر تے ویندی آئی میں انہا راتیں چھ ویندی آئی جنہ راتیں چھ چن نہیں چڑھدا بی بی آدن زمین میرے پاردار دا نام عباس ہے میں نانے دی قبر تک نہیں پہنچ دی نانے دی قبر دے چراغ عباس بھجا کے آدھا الحجاب میں آدھی آئی عباس مخلوق ستی پئیے تو کنو پہ آدھا پردہ کرو زمین میرا علمہ والا بھیرا دا بی بی جڑے فرشتے تیرے نانے دی قبر دے آئین میں انہوں نے آکھے لادا رک جاؤ واہ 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 اچھا ویڑ کر کے بی بی آدن زمین وہ زینب جنگلیں چرول گئی بار بار آکھئی میں بنجراں اج سچیاں بھیراواں دی بہن سچے پیو دی دی سچی ماں دی دی کربلا دی زمین تیرے نال ایک وعدہ پہ کر دیئے ایک ایک دعا مانگ لوے آئے بی بی آدن صدیقہ ماں دی دھی آج تیرے نال وعدہ پہ کر دیئے کہڑا بی بی رو کے آدن یوسف تو سونے آدے سیر میں لٹا مانگی جے تو نام مولا ہوئی ایتھو نام جوان سینے دے ہاتھ مارنا سینے دے ہاتھ مارنا بسم اللہ جے تو نام مولا ہوئی ایتھو نام جوانگی تیری جھولی پتران تے ویران سلانا ہے اپنا تے دھیاں دا میں برکا لٹانا فاتح شام بی بی ترے پتران دی زندگی کرے
مہربانی خوش آمد نہیں. بڑا اچھا ماحول ہے, بڑا اچھا ماحول ہے. میں تواڈے ذہن دے مطابق مسائل پڑھنا چاہنا. زنجیر لہ گئے نشان رہ گئے. واہ بھائی واہ, واہ بھائی واہ. نوکراں صحیح. زنجیر لہ گئے نشان رہ گئے. معامل کتنے ملے؟ مضمون نہیں میں پڑھنا, میں سبق سنا کے جا رہے ہیں. تے بی بی دا واسطہ اپنے نوکر دے لفظ سننا. کتنے معامل؟ 3 معامل. ایک باری سارا مجمع چپ کر کے میرا لفظ سنو. بہت ساجد شاہ جی. یزیدہ دا سجاد کربلا تو لے کے شام تک جتنے معامل تیرے آئے سارے موجود نے, حیوان کوئی نہیں مویا. نہیں, کچھ بندیاں نے میرے لفظ نہیں سمجھ نہیں ہے. حیوان نہیں مویا. معامل 3 کیوں منگنی باگر دا بابا رات رو گیا دا نہ رو آ میرا پور اتنا رہ گیا. ترائے معامل. سجاد بادشاہ ماما دے جنازے چاہ کے معاملہ دے رکھے. بابا جی پتہ نہیں کیڑی جگہ تے میں لفظ پڑھیا. ایک جوان ماتم کر گیا دا حبیب رضا جس جنازے چاہ کے رکھے نے اے آپ بھی جنازہ ہاں. ماں دے معامل دی مہار نپی. کربلا آ گئے. جناب جابر کوشش کی تھی میں کدی نہیں پڑھیا جابر جھنک دیتی. جابر دی کوئی اوقات نہیں سجاد نو جھنک دے وے. جابر کوشش کی تھی جو میں وقت دے امام دے قدمات ہاتھ رکھا. جتنے سید و لفظ نہ کردہ سنے اجے گھت قدمات نہیں آئے. جناب سجاد دووے ہاتھ ناپ کے سینے نہ لائیں. داڑی جم کے سجاد آدھا میرے قدمات ہاتھ نہ لائیں. تو میرے چاچے عباس دی قبر دا مجاور ہے. جس ماتم کیتا ہے میرا سلام ہے. جس ماتم کیتا ہے میرا سلام ہے. وادب نواز مجمع, وادب نواز مجمع. سجاد آدھن میرے قدمات ہاتھ نہ لائیں. تو میرے چاچے عباس دی قبر دا معامل رک گئے. سامنے 2 قبراں. بی بی آدن سجاد میں تے بے کفن چھٹ گئی آئی. ایک قبراں بن گئی ہیں. جی اماں میرا لال ایک کہنیاں قبراں. اماں ایک قبر میرے باب حسین دی. اماں ایک قبر میرے چاچے غازی دی. بی بی آدن وط ڈسا اماں تیرے بھیرامہ دی قبراں. بی بی آدن میرے نیڑے آپ پتر دی داڑی چومی ہے. بی بی آدی یہ میرے ویر حسین تے غازی دیجے کیتی ایک قبر تیارے. اچھا وین کر کے بی بی آدن وانج آنکھوں دے دروازے تے تو اڈی زینب شکر. سبحان اللہ. ہاتھ نہ جوڑو. وانج آنکھوں دے دروازے تے تو اڈی زینب. وقت کدی وقت ہویا
میں مضمون پڑھ سا بابا جی دیو اجازت بی بی آدن سجاد ایک باری انہاں لوگاں نے بلا میں انہاں دا شکریہ ادا کرنا ہے جنہ جولیاں جو پتر نہیں مانگ لوے سجاد پیغام ٹوریا بنی اسدیاں عورتاں کپڑے کالے سرات چادراں پیرہ چ جتیاں کوئی نہیں علی دی دھی دے سامنے انج بیٹھیاں جی میں نمازی باندھا ہے بی بی آدن بنی اسدیاں عورتاں ایک قبرہ تو سامنائیاں ہون انہاں سرات چادراں لہائیاں کربلا دی مٹی والے چھپائیے تے ماتم کیتا ہے اے آدیاں آسان دفن کیتا ہے تیرے پیکیانو غربت دے کفن پوا کے ماتم کر کے آدیاں آسان زینب بن کے وین کیتے تیرے آن دی قبر تے بی بی تیرے ہاتھ رج گئے تو شام ماتم کرنا آسان زینب بن کے وین کیتے تیرے آن دی بسم اللہ کرا مل گئی خیرات بخاری صاحب دو لفظ سننا قبلہ سارے صحابیاں دا شکریہ ادا کر کے اکبر تے قاسم دا سلام کر کے سارے صحابیاں دیاں قبراں تو ہو کے میری سین اپنے برکے دے پاسے ٹور پئی جوانی مانے بھائی جان تھوڑی جی آواز زیادہ کریں میری آلیہ کوئی منظر ڈٹھا ہے بی بی دے قدم رک گئے کچھ پکھی کچھ پرندے عباس دی قبر دا طواف کر میری سین دے قدم رک گئے ایک پکھی دی نظر ایک پرندے دی نظر میری سین دے قدمہ تے پئیے جس اجے تک ماتم نہیں کیتا اکھاں بند کر کے بی بی آلے پاسے کنڈ کر کے باقی دے پکھیاں نوادہ ہے آؤ ٹر چلیے قبرستان دی مالک آ گئی ہے واہ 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 قبرستان دی مالک آ گئی ہے چاچا جی پرندے دی فطرت ہے بابا جی پکھی دی فطرت ہے اے بندہ ویکھ لوے اٹھ جاندہ ہے میں نے علم عباس دی قسم پیر ساجد شاہ جی اے پکھی اڈے نہیں انہا پرواز نہیں کی تھی اکھاں بند کی تیاں بی بی آلے پاس سے کنڈ کر کے تے پکھی بھج پین پکھیاں دا بھجنا ہا دھی علی دی مٹی تے جھڑ پئی بی بی دا جھڑنا ہا باکر دے بابے دی رد ود گئی سجادہ دے نما اللہ دے نا دے ایک گل دا جواب دے پکھی تو انوے کے اڈے کیوں نہیں تے تسا جھڑ کیوں پہ ہو بی بی آدھی یہ کوئی گل عباس دے آپ بچپن دی میں نے پکھیاں یاد دیوائیے ایو غازی یادہ اس گھر تو اڑ کے نہیں لگنا جس گھر زہرا دی ماتم کرو نا اس گھر تو اڑ کے نہیں لگنا جس گھر زہرا سنرنے ہو بی بی آدن عباس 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 ام المصائب دا سلام ہوئی حلی قبر آواز ہے آلیہ تو آڈا نام اے تے کوئی نہ تھوڑا نام اے تے کوئی نہ اے فن نہیں میں ایس زبان نال آن تے محمد دی اماں دی دہلیز تے بہاریاں دیتیاں
اے فن نہیں تے نہ تیری میری محنت ہے بہن بھرا راضی ہونا تے پھر کوئی ڈر نہیں ہوندا عالیہ تہاڈا نام اے تے کوئی نہ قبر پہ ہاتھ رکھے بی بی آدھی مسافرہ بہن دے دردان دی تے اٹھ سن غازی تفصیل بی بی آدن تیرے زین تو لاندیا ہو گیا تیری بہن دا نا تبدیل واہ بھائی واہ اتو تک سارے سنے ہیں آج غالباً چوتھی یا پنجویں مرتبہ میں ممبر تے 2:17 پڑھنے لگا میں ساری زندگی دا مصائب 2:17 پڑھ کے جا رہے ہیں راضی روے اے حسین بادشاہ دی قبر اے علمہ والے بھرا دی قبر دعا بھراواں دی قبراں دے اد وشکار آن دی ماں کھڑی ہے بی بی ادر سجاد میرے نیڑے اما حکم کرو بی بی آدھی یا شاللہ ایک باکردہ آئی لاکھ ہووی ایک منت اجڑی تیلا چا مادم کر کے بی بی آدھی اینا 2 قبران دے آدھ دے وچ من جیوں دینو دفنا بی بی آدھی من شام کھا گئی ہے بی بی آدھی من بازار کھا ہاتھ نہ پلو ہاتھ نہ پلو ہاتھ نہ پلو ڈیڑھ منٹ یا 1 منٹ میں اور پڑھنا ہے علمہ والے بھرادہ سلام کر کے میرے سین بادشاہ حسین دی قبر دے آئے بی بی آدن وے ویر نہیں بھلدا تیرا بھجدے گھوڑے تو لانا بہن دا سلام ہوئی اکبر دا بابا میرے کول ماں دیاں امانتا ہیں میں مدینے بہندی پہیاں بہن دی نوکری قبول کرے بابا جی میں پڑھدا رہنا 15 قدم بہن بھرا دی قبر تو دور گئی ہے حسین دی قبر حل گئی ہے پچھا منہ کر کے بی بی آدھی ہے جے اجے بھی نہ راضی آکھے تے ایتھوں شام ٹر جاواں فرمایا نہیں بہن تیری ایک چادر ساڑھے دین دا کج بن گئی ہے وقت قبر چ تڑپ دا کیوں پیا ہے بی بی آدھی ہے کیوں تڑپیا ہے حسین آدھا ایک گل دا جواب دے اور دی قبر دے گئی ہے کہندی مرضی نال بی بی آدھی ہے اپنی مرضی نال حبیب دی قبر دے اپنی مرضی نال جون دی قبر دے اپنی مرضی نال سعید دی قبر دے اپنی مرضی نال اکبر دی قبر دے اپنی مرضی نال قاسم دی قبر دے اپنی مرضی نال بہن عباس دی قبر دے گئی ہے کہندی مرضی نال بی بی آدھی ہے اپنی مرضی نال کیڑا بندہ جی دی معاشی آوے ہاتھ ہوئے تے پرسا نہ پڑے حسین آدھا 10 میری قبر تے آئیے کہندی مرضی نال بی بی آدھی اکبر دا بابا اپنی مرضی نال اس علاقے آلیا کمبیا اکبر دا بابا قبر چ تڑپ گیا دا میں تیری منت کردہ ہن 2 قبران تے جا میری مرضی نال بی بی آدھی حسین کیڑیاں 2 قبران سیدہ دا ایک بار یونا نو مل جڑے اکبر دی جاگیر دا باہر ممبر دی قسم ہے میری سین قبران تھی آئیے اما تمیاں عبداللہ دی جوڑی قبران چا باہر آئیے متھے دے ہاتھ رکھے اچھا بہن کر کے آدن اکبر دی اما او اکبر دے نوکران دا سلام اللہم اجل ولیک الفرج